الرحمن الرحیم۔ یاد رکھو، شرط کسے وی شے واسطے اوہ ہوندی کہ اگر اوہ شرط نہ پائی جائے تے مشروط وی نہیں پایا جاندا۔ عربی دا اک مقولہ، اذا فات الشرط فات المشروط، کہ اگر شرط فوت ہو جائے تے مشروط ہی فوت ہو جاندا ہے۔ نماز واسطے کجھ شرائط نیں، انہاں دے وچوں اک ایہہ وے کہ انسان دے جسم دا پاک ہونا، ایہہ نماز واسطے شرط ہے۔ یعنی اگر انسان دے حدث اکبر ہے تاں اوہدے واسطے اوہنوں غسل کرنا ایہہ فرض ہے، اور اگر حدث اصغر ہے تاں وضو کرنا ایہہ اوہدے واسطے شرط ہے نماز واسطے۔ اگر کسے بندے دا مطلب اوہنوں ذہن وچ آ مینوں وضو ہے، اس نماز پڑھی ہے، لیکن بعد وچ اس نوں خیال آیا بھئی نہیں یار، میرا تاں وضو ترٹ گیا، مینوں تاں غلطی لگی، تاں اس بندے اتے نماز دا لوٹانا ضروری ہے۔ کیوں کہ ایہہ طہارت جیہڑی ہے، ایہہ نماز واسطے شرط ہے۔ اگر طہارت نہیں تاں یقیناً نماز ہی نہیں۔ تو بدن دا پاک ہونا ایہہ بھی شرط ہے۔ اس توں بعد کپڑیاں دا پاک ہونا ایہہ بھی شرط ہے کہ جیہڑے تسیں نماز پڑھن دے وقت کپڑے تساں زیب تن کیتے ہون، انہاں کپڑیاں نوں مکمل طور تے صاف رکھنا، پاک رکھنا، ایہہ ضروری ہے۔ اور اگر اوہ پلید نیں، ناپاک نیں کپڑے، تاں یقیناً پاکی کپڑیاں دی نماز واسطے شرط ہے۔ اگر اوہ شرط ختم ہو گئی تاں سمجھو تہاڈی نماز بھی ختم ہو گئی۔ باقی جس جگہ تے تسی نماز پڑھدے پئے ہو، اس جگہ دا بھی پاک ہونا، ایہہ بھی کہ وے ضروری ہے۔ اگر اس جگہ تے کوئی کسے قسم دی ناپاکی یا گندگی یا نجس چیز پئی ہے، تاں یقیناً اس دی وجہ توں تہاڈی نماز نہیں ہونی۔ بے شک تہاڈا جسم پاک ہے، کپڑے پاک نیں، لیکن جس جگہ تے تسی نماز ادا کر رہے ہو، اگر اوہ جگہ ناپاک ہے، تاں اس دی وجہ توں بھی نماز نہیں ہوندی۔ اس توں بعد ستر عورت، ایہہ بھی شرط ہے کہ اپنی شرمگاہ نوں، یعنی ناف توں لے کے ایہہ گوڈیاں تک، ایہہ انسان مرد دی یعنی عورت ہے، اس نوں کجنا، ڈھانپنا، ایہہ تاں ہوندا ہے فرض۔ باقی دوسرا جیہڑا ہے، ایہہ بھی انسان ڈھانپے، حتیٰ کہ علماء نے لکھیا کہ اگر کسے نے بغیر کسے وجہ توں کلائی ادھی آستین توں اتاں اس آئے اپنی، یعنی ادھی کلائی توں اتاں آستین چڑھا لئی، اوہدی نماز مکروہ ہو جاسی۔ بعض اوقات لوگاں نے شرٹاں پائی ہوندیاں جنہاں دے بالکل ایہہ بازو ہاف ہوندے نیں یا بالکل ایتھے موڈیاں تک آئے ہوندے، تاں علماء نے اس دے اندر کراہت لکھی کہ خذوا زینتکم عند کل مسجد، کہ جدوں وی تساں سجدہ کرنا تاں زیب و زینت اختیار کرنی، یعنی ایسے کپڑے زیب تن کرنے کہ جیہڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق ہوون۔ اس واسطے ستر عورت، یعنی اپنے پورے وجود نوں کج کے رکھنا نماز دے اندر ایہہ شرط ہے، اور اگر ایہہ شرط فوت ہو گئی تاں یقیناً نماز اسے ٹائم ختم ہو جاندی۔ اس واسطے پینٹ بامر مجبوری کسے دا، مثال دے طور تے کوئی سرکاری نوکری ہے، اوہدے واسطے مجبوری ہے کہ الضرورۃ تبیح المحظورات، کہ بعض اوقات ضروری چیزاں جیہڑیاں نا، اوہ ممنوع چیزاں نوں جائز قرار دے دیندیاں۔ تاں بامر مجبوری تاں تسی پینٹ شرٹ استعمال کرو، لیکن اس توں ہٹ کے اگر تساں نوں کسے جگہ تے نماز دی اللہ توفیق دیوے، تاں جیویں اسی ہن کپڑے پا کے بیٹھے ہاں، کپڑیاں دے اندر نماز پڑھنی چاہیدی۔ پینٹ شرٹ اس دے اندر تسی اگر خود ویکھو تاں انسان دے تقریباً جیہڑے اعضاء ہوندے نیں، اوہ ظاہری طور تے نظر آنے شروع ہو ویندے نیں۔ مختلف انسانی جسم دیاں بناوٹاں وی اوہدے اندر نظر آندیاں۔ تاں اس وجہ توں اک بندہ مومن دے ایمان دا ایہہ تقاضا ہے کہ حالت نماز اندر اوہ ایسا کپڑا استعمال کرے کہ جیہڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق ہوئے۔ اس توں بعد وقت دا ہوونا، ایہہ بھی نماز واسطے شرط ہے۔ اگر وقت گزر گیا ہے تاں ہن اوہ تہاڈی ادا نہ بنسی، بلکہ اوہ تہاڈی کے بنسی؟ قضا بنسی۔ اس واسطے قرآن نے فرمایا، ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، کہ بے شک نماز جیہڑی اوہ اللہ تعالیٰ نے مومناں تے وقت مقرر وچ فرض فرمائی ہے۔ ظہر دا اپنا وقت ہے، فجر دا اپنا وقت ہے، عصر دا، مغرب دا، عشاء دا۔ تاں انہاں وقتاں دے اندر نماز نوں ادا کرنا ایہہ ضروری ہے۔ اور اگر ایہہ وقت چلے گئے، سمجھو تہاڈی نماز چلی گئی، نماز فوت ہو گئی، اور اس توں بعد تساں اوہدی قضا کرنی۔ اور اس توں بعد قبلے دی طرف منہ کرنا، ایہہ وی نماز واسطے شرط ہے۔ ہک بندہ ہے، اس نے قبلے دی طرف منہ نہیں کیتا، تو اوہدی نماز ہی ختم ہو گئی۔ پتہ کے لگا بھئی کجھ چیزاں ایسی ہوندیاں کہ جیہڑیاں کسے شے واسطے شرطاں ہوندیاں، تاں اسلام اوہدے اندر گنجائش قطعاً نہیں دیندا۔ ہن ہک بندے نوں پتہ ہے، جان بجھ کے قبلے والے منہ نہیں کردا، تاں اوہدی نماز کوئی نہیں۔ ہاں، کسے ایسی جگہ تے بندہ موجود ہے کہ جتھے اس نوں کوئی پتہ نہیں، بعض اوقات بندہ شہراں جاندا ہے یا کسے ہور جگہ تے جاندا ہے، دماغ بعض اوقات چکرا جاندا ہے، شمال نوں جنوب سمجھدا ہے، جنوب نوں شمال سمجھدا ہے، مشرق توں مغرب، مغرب نوں مشرق۔ ایہہ کئی واری میرے نال وی ایہہ چیز ہو چکی کہ بندے نوں جہت کعبہ اوہ نہیں صحیح متعین ہو سکدی۔ تاں پہلے نمبر تے کسے بندے کول پچھ لے، بھائی جان، قبلہ کیہڑی سائیڈ تے؟ اگر اوہنوں معلومات فراہم ہو جان تاں اسے سائیڈ تے منہ کرے، لیکن اگر کوئی بندہ دستیاب نہیں کہ جیہڑا اوہنوں قبلے دی یعنی جہت دسے، اوہ پھر غالب گمان کرے، جیہڑی سائیڈ تے اس دا دماغ ٹک جائے، بھئی ایس سائیڈ تے قبلہ ہے، اس سائیڈ تے منہ کر کے نماز پڑھ لے۔ کیوں؟ فأینما تولوا فثم وجہ اللہ۔ اللہ فرماندا، تسیں جدھر ہی منہ کرسو تے اللہ ہی اللہ ہے۔ اور اس توں بعد تکبیر تحریمہ، ایہہ وی نماز واسطے شرط ہے، جیہڑی اللہ اکبر کہہ کے اسی نماز نوں شروع کرنے آں۔ دعا ہے اللہ جل جلالہ سانوں کامل طریقے نال نماز ادا کرن دی توفیق عطا فرمائے۔ آمین۔